ماشاءاللہ اس کے حوصلہ افزائی کے لیے میں نے وقت دیا ہے. اپنی زبان کو معطر کیجئے بآواز بلند سلوات. التماس دعا برائے معرفت حجت خدا. اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی حاضر ساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرہ ودلیلہ این حتی تسکن ورزکاتم ونوتمتیو فیہا طویلہ. یا رب صلی اللہ محمد وآل محمد. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین علیہ السلام وفی الآخرات شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من البقین فی عزاء الحسین. اللہم شرنا تحت اللواء الحسین. اللہم شرنا فی زمرد الحسین. اللہم ادخلنا جنات من باب الحسین علیہ السلام برحمتک و یارم راحمین. صلوات باواز بلند پڑھو. چلے حکم ملک صاحب دا تعمیل ہو گئی، وعدہ وفا ہو گیا، مومنین دیاں چہریاں دی زیارت ہو گئی. اجازت سے نوکری پاک دا آغاز کیتا جاوے. اس بندے دی جتی نو دانیال حیدر دے ہک نہیں دو نہیں کروڑ سلام جین دے ضمیر دے مالک دا نام علی ہے. بابا جی اس بندے دی جتی نو دانیال حیدر دے کروڑ سلام جین دے ضمیر دے مالک دا نام علی ہے. کچھ بندے دنیا تے آ بھی گئے، انہاں نو چنگے ماں پیو نصیب نہ ہوئے. کچھ بندے دنیا تے آ بھی گئے، انہاں نو چنگے ماں پیو نصیب نہ ہوئے. کینو چنگے ماں پیو نصیب ہو گئے، محمد جیسا نبی نہ ملیا. کینو چنگے ماں پیو بھی نصیب ہو گئے، محمد جیسا نبی بھی مل گیا، علی جیسا امام نصیب نہ ہویا. حیدری حالے بھی میں ویکھے کچھ بندیاں یا علی آکھیا ہی نہیں. چھٹے بادشاہ دا فرمان نے جڑہاں بھی میرے دادے علی دا نام چاہو، گج وج کے چاہو، ودھا کے چاہو، گھٹا کے نہ چاہو. جلیارے لیا پوچھنا لے پوچھا مولا تو ہاڈے دادے علی دا نام اتنا سونا کر کے چاہیے وجہ؟ بادشاہ فرمایا یاد رکھے کائنات جو واحد نام علی ہے جس نو کسی بھی محفل و مجلس دے وچ آون تو بعد بندے نو شرمندگی محسوس نہیں ہوندی. کیا بات تے اتھا ہی بزرگ مقدمین ذاکر 4:17 پڑھ دے ہوندے. انہوں فرمیندے ہوندے نے کنجوس مڑتوں کنجوس ہوندے تے معصوم ازل تو معصوم ہوندے. علی دے دشمن دے سنگ نہیں ہوندے، عادتاں تو معلوم ہوندے. یار میرے استاد محترم حاجی زوار ملک غلام جعفر تیار صاحب مولا انہاں دا سایہ ساڑھے سنہ تے کئی مدائم رکھے. وہ آدن مر جائے گا منافق نہ پکارے گا علی کو، کیوں ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا. یار تے کوشش کیتا کرو جڑا ہم بھی بادشاہ علی دے نا دا نعرہ لاؤ، 1.25 لاکھ نعرہ حیدری کر کے لایا کرو. مولا درجات بلند کرے. سید الذاکرین بابا سید ریاض حسین شاہ صاحب رتوال او فرماندے ہوندے نے کدیں تسی سنیا 1.25 لاکھ نعرے تکبیر نہیں نہ سنیا؟ بولو 1.25 لاکھ نعرے رسالت جڑا ہم ہی سنیا 1.25 لاکھ نعرہ حیدری. مولا درجات بلند کرے. او فرماندے ہوندے نے جڑا ہم بھی بادشاہ علی دے نام دا نعرہ لو 1.25 لاکھ نعرہ حیدری کر کے لایا کرو تاکہ دنیا والیاں نو پتہ لگ جاوے محمد علی دا اعلان بند کمرے چ نہیں کیتا، 1.25 لاکھ دے مجمع چ کیتا ہے. خیرات نہیں میں حق اپنا نسبت دے نال پڑھیں. دربار دے وچ سچی نبی دی دھی سچے پتران دے سران تے ہاتھ رکھ کے پیا دیے خیرات نہیں میں حق اپنا اصحاب تو منگ دی پیاں میں پیو دے علام دی وارث ہاں متا سمجھو میں بھول گیا قبلہ ایا باند پنڈی بھٹیاں میں پاک سیدہ دی ذری تے پڑیا موڑا لوین نیاز حسین سیر چاسو تے میرے الوکیا بی بی آدن خیرات
نہیں میں حق اپنا اصحاب تو منگ دیو پیاں میں پیو دے لام دیوارس متا سمجھو میں بھول گئیاں بی بی آدن بہوں دیر تائی نہیں کھار سنگ دیو او سلطان بابے دیدھیاں میرے کوئی نہیں مان بھیران دے ہو تائیں خالی ویندی میں صدقہ جلیاری سیدان لیا میں نے ممبر دی قسم بندے آدن شیعہ قوم رون دیئے یار شیعانو دار دیا کھا گئے چٹے دہاڑے مدینے دھیاں تے پتران دے سامنے ڈٹھا بلداتا کہ بطول تے جھان خاک تے پئی دکھی آئے سید معافی دیئے رہے لگ دے لوگ او ترپا دی رہی دکھی حسن حسین ندی مائیں ہویا کیا آکھے فضانو بج دے وانجا او میرے پیونو دے اطلاع آدھی ہے بابا نو ونج گیا کبار چوبائے نکل کے ویکھ تیرے امتی میں نو قتل کریں دے او میں نو بابا آیان چھڑا آواز آندے میریاں دھیاں ڈر گئیاں مولا درجات بلند کر شہید حق سیدہ سرکار علامہ ناصر عباس دے او فرماندے ہوندے نوشیوں مردیاں مر جاوے بطول دے قتل تے سمجھوتا نہ کرے آیا علامہ سے فرماندے ہوندے نہ تھلے بطول اتے بلدہ تاک اتو 70 بدماش بھجنا شروع کیتا ہے دروازے ہیٹ رنیے تر ہو کے آدھیے وے یا علیہ کنے ٹور گئیں جل دیا ویک تسائیں تروٹو پسلیاں گئیاں او میں اجڑ دیا میرا محسن قتال حسین فرماندے نانا میں ہر درد بھول ویسے ایک درد خنجر دے ہیٹ نہیں بھولدا رسول اللہ فرمایا حسین کرا درد حسین آدھے نانا مدینے دے ایک بندے شام دے بندے الخط لکھے آیا خط لکھیا دے لکھ لکھ مبارک ہوئی جائیں بی بی دے دروازے تے رسول رکدا ہاں رسول دے بعدی دروازے نال میں کم کی رکھتا ہے آساس کے لکھ دا پہ لکڑیاں منگائیاں در بطول تے ہائے ہائے پائے لٹ قرآن دے نزول تے جتھے رسول رک دا در میں سارے آیا حسین جتھے رسول رک دا در میں سارے آ والحسن دیمان تازیاں نہ ماریا ہائے رو کے ہاتھ جڑیں دی رہی منتاں میں کریں دی رہی بابا نو سڑیں دی رہی ماں حسین دیا اچھا منتاں جو کریں دی رہی کوئی بندہ اٹھی کے سوال کرے دانیال حیدر منتاں جو کریں دی رہی کیم منی ہے یا کوئی نہ کمینہ حساس کے لکھ دا پہ پیر مار کے میں در گرایا ہے ہائے ہائے بلدہ تاک زہرہ ہوتے آیا ہے ماتام آگ دے وچ لپٹ گئیے دھی رسول دی شولے آنچ سار گئیے ردا بطول دی ہائے جھن پہ دوش وارے ہن کمینہ دے جڑا میں ظلم دی انتہا کی تھی سیدان دے ویرے دی حالت کری ہے حساس کے لکھ دا پہ حسن مان دے زخمانوں لکیں دا ہے ہائے ہائے حسین راش لوگاں دا ہٹیں دا ہے وال کھول رون دیے نبی دی زخم دھی ماشاءاللہ دانیال حیدر جعفری نے انتہائی خوبصورت انداز میں آپ کے سامنے فضائل و مصائب سرکار محمد و آل محمد بیان فرمائے آپ مومنین دعا فرمائیں کہ اس نوجوان کی زبان میں مزید برکت اور تاثیر عطا فرمائیں اور بانی مجلس کے جتنے بھی مرحومین ہیں بالخصوص ملک محمد صادق اور ان کی اہلیہ مرحومہ مولا ان کے درجات بلند فرمائیں۔ اب آپ کے سامنے شاعر آل ابا جناب رضا حسین رضاف
سید کسراں ذکر محمد و آل محمد بیان فرمانے لگے ہیں۔ اس سے قبل کہ ذاکر البیت اپنا بیان شروع کریں، چند ایک اعلانات ہیں، بلکہ ایک ہی اعلان میں ابھی کروں گا۔ 17 ربیع الاول کو جشن صادقین دربار سخی معظم قلندر بادشاہ، 24 اکتوبر بروز اتوار، زیر انتظام انجمن غلامان عباس و نوجوان ماتمی سنگت جلہری معظم شاہ، جس میں پڑھنے والے جناب علامہ حافظ تصدق حسین آف لاہور اور ذاکر البیت سید علی رضا شاہ داؤد خیل، ذاکر البیت حبیب رضا حیدری آف وزیر آباد، اور ذاکر البیت غلام فرید جعفر اور ذاکر البیت حسین بخش زرگر کے علاوہ مقامی علماء و ذاکرین بھی آپ کے سامنے ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ اب آپ کے سامنے شاعر آل ابا جناب رضا حسین رضا آف سید کسراں ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد ذاکر البیت سید فرت عباس کاظمی آف سید کسراں آپ کے سامنے ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ اپنی زبانوں کو معطر کیجئے، بلند تر صلوات پڑھیں۔ اللہم صلی علی